دکھ اور درد اور بربادی دیاں ایتھے کئی کہانیاں ہن۔ جس گھر وی اسیں جا رہے ہاں، اک نویں کہانی، اور اوہ کہانی نوں کوئی بہت زیادہ ٹائم نہیں گزرا، اوہ ساڈے سامنے پئی ہے۔ اگر تہانوں فیصل صاحب ایہہ دکھا پان کہ ایہہ کھڑے ہن۔ ہاں جی، کدوں گرا گھر تے ایہدے اندر کی تہاڈا رہ گیا، اوہ دسو۔ ایہہ ساڈا سامان ہے سارا لڑھ گیا، دیکھ کے سارا ساڈا گھر ہے۔ ایہہ دروازے بھن تھئے، سامنے ساڈا گھر ہے۔ میں رکشے تے مزدوری کرنا، رکشہ سارا وچ آ گئے، بھن کے ترٹ گئے۔ جی۔ اوہ تے برباد ہو گیا ہونا رکشہ تے سارا، تے گھر دا سامان وی سارا اوہ اندر رہ گیا؟ سارا اندر رہ گیا، لڑھ گیا سارا، باہر تاں لڑھ گیا ہے۔ اوئے ہوئے۔ جی۔ ایہہ سامنے دیکھ کے گاڈر انتے گیا ہے، سامان تھوڑا جیہا اتھاں پیا ہے بس۔ ہاں، ہاں۔ جی۔ فیصل علی، ایہہ ذرا کیمرہ دے نال تھوڑا ایہہ وی دکھا دیو۔ تے بڑی تکلیف ہو رہی ہے دیکھ کے، جس سائیڈ تے وی دیکھدے ہاں، ایہی ہے، گھر گرے ہوئے ہن، سارا کچھ ہے۔ کی ناں ہے تہاڈا؟ میرا ناں رستم ہے۔ میں سپیشل تہاڈے اگے میری بینتی ہے، میری درخواست ہے کہ ایہناں لوکاں نال رابطہ کرو۔ اگر تسیں حیاتی دے وچ کوئی نیک کم کرنا ہے، چنگا کم کرنا ہے، تے ایہناں دی سپورٹ کرو، کیونکہ ایس ٹائم ایہناں دی سپورٹ، تہاڈی سپورٹ دی ایہناں نوں لوڑ ہے۔ اور جو دعاواں ایہہ دین گے، اوہ یقیناً تہاڈے واسطے اوہی سپورٹ بنن گیاں اور تہاڈے لئی اوہ بہت وڈی مدد ہوئے گی۔ میں اج تک، تسیں گواہ ہو، اس چینل نوں کروڑاں دی، ایہدے تے ملینز ویوز آندے ہن۔ اج تک میں نہ تہانوں ایہہ کہیا کہ تسیں اس نوں سبسکرائب کرو، نہ تہانوں ایہہ کہیا کہ تسیں اس نوں دیکھو۔ ساڈی محنت سی جو اسیں پنجاب the history تے کم کیتا، لوکاں تے کم کیتا۔ اج تک تہانوں کوئی نہیں کہیا، لیکن ہن کہہ رہیا کہ ایہہ جیہڑے ساڈے زمین زاد ہن، ساڈے دھرتی زاد ہن، ساڈے اپنے لوک جیہڑے ہن، اسیں ہمیشہ سوچدے ہاں، پتہ نہیں دوسرے ملکاں دا کتے سوچدے ہاں اسیں، بنگلہ دیش توں اگے دے سوچدے ہاں، رومانیہ دا سوچدے ہاں، فلسطینیاں دا سوچدے ہاں۔ سوچنا چاہیدا ہے، لیکن پہلے ایہناں لوکاں دا وی تاں سوچو، ایہناں دا تہاڈے تے حق ہے۔ ایہہ دس رہے ہن کہ ایہناں دا گھر دا سارا سامان اوہ وی تھلے رہ گیا، اور دوسرے نمبر تے ایہناں دے جیہڑا کم کار کرن واسطے، روزی روٹی کمان واسطے اوہ اک رکشہ سی۔ اچانک ہڑھ آیا، سیلاب آیا اور اوہ سارا کچھ گریا، رکشہ وی گیا، گھر دا سامان وی گیا۔ خالی ہتھ اس ٹائم بیٹھے ہن لوک۔ مختلف رفاہی تنظیماں دے اوہ کھانا لے کے آندے ہن اور ایہہ کھانا وی ایتھے نہیں ملدا، کھانا وی ایتھوں 2.5-3 کلومیٹر پچھے مین روڈ تے ملے گا اور اوتھے بہت سارے لوک نہیں جا سکدے۔ سو بہت مشکل، بہت تکلیف دے وچ ہن۔ ایہناں لئی اٹھو، ایہناں لئی کچھ تہانوں اٹھنا پئے گا۔